کیتا رب دی بارگاہ چل کی مولا تیرے پیار دے اندر جو کرم کری جاؤ محبوب مولا تو رب کریم آقا کریم دے غلاموں توجہ دے نال سنتے جائے جو میں انشاءاللہ بہترین طریقے دے نال سمجھاتا جاواں گا اور پال آقا دے غلاموں جدوں ویکھیا جڑا ایک واری آ کے سرکار مدینہ دا دیدار کر دے میرے آقا کریم دی زیارت کر دے میرے مصطفیٰ دا بن جاندا ہے اللہ اکبر کبیرہ لوگوں جدو ابو جہل نے ویکھیا ایک پالٹی وجدی جا رہی ہے محمد نے منن والے وجدے جا رہے ہیں لجپال آ کے وہ خدا اندر ہو جاندا ہے مشورہ کر کے کی آکھن لگا اے کافر انج کریے محمد کل چلیے ابو جہل آکھن لگا میں مکے دا سردار ہاں مکے دی پگ میرے کولے مکے دی پگ مکے دا سردار میں پگ میرے کولے سردار مینوں آندے نے انج کریے جا کے محمد نو کہنا اے محمد آج تو اکے مکے دا سردار میں نہیں آ تو اے مگر ایک کم کر جڑا اعلان کیتے آندے اللہ دا رسولاں اے واپس لے لے دستار بھی تیری سرداری بھی تیری بولو ذرا اچھا سبحان اللہ میرے آقا کریم نے جدوں یہ گل کیتی ہے سرکار مدینہ مسکرا پے لجپال مصطفیٰ نے فرمایا ابو جہل تو مینوں مکے دی سرداری دینے رب کریم نے مینوں تعینات سردار بنا چھوڑیا انج نہیں اچھا چا بولو سبحان اللہ ابو لہب آ گیا آنکھیں لگا اے بتیجے محمد میرے آقا کریم نے فرمایا ابو لہب تو کی آخنا چاہنا ہے آندے محمد انج کر اے میں سونا کچھ لے کے آیا 2.5 کلو سونا لے کے آیا 2.5 کلو تیری چاچی کو چھڑ کے آیا اے 5 کلو سونا اے کہنا دینا اے جڑا اعلان کی تی واپس لے لے میرے آقا مسکراتے لے سرکار مدینہ نے فرمایا ابو لہب تو تے میں 5 کلو سونا دینے اگر میں محمد اشارہ کروں اے سارے پہاڑ سونا بن کے محمد کے پیچھے چلے کیتا رب دی بارگاہ چل کی مولا تیرے پیار دے اندر جو کرم کری جاؤ محبوب مولا تو رب کریم آقا کریم دے غلاموں توجہ دے نال سنتے جائے جو میں انشاءاللہ بہترین طریقے دے نال سمجھاتا جاواں گا اور پال آقا دے غلاموں جدوں ویکھیا جڑا ایک واری آ کے سرکار مدینہ دا دیدار کر دے میرے آقا کریم دی زیارت کر دے میرے مصطفیٰ دا بن جاندا ہے اللہ اکبر کبیرہ لوگوں جدو ابو جہل نے ویکھیا پالٹی وجدی جا رہی ہے محمد نے منن والے وجدے جا رہے ہیں لجپال آ کے وہ خدا اندر ہو جاندا ہے مشورہ کر کے کی آکھن لگا اے کافر انج کریے محمد کل چلیے ابو جہل آکھن لگا میں مکے دا سردار ہاں مکے دی پگ میرے کولے مکے دی پگ مکے دا سردار میں پگ میرے کولے سردار مینوں آندے نے انج کریے جا کے محمد نو کہنا اے محمد آج تو اکے مکے دا سردار میں نہیں آ تو اے مگر ایک کم کر جڑا اعلان کیتے آندے اللہ دا رسولاں اے واپس لے لے دستار بھی تیری سرداری بھی تیری بولو ذرا اچھا سبحان اللہ میرے آقا کریم نے جدوں یہ گل کیتی ہے سرکار مدینہ مسکرا پے لجپال مصطفیٰ نے فرمایا ابو جہل تو مینوں مکے دی سرداری دینے رب کریم نے مینوں تعینات سردار بنا چھوڑیا انج نہیں اچھا چا بولو سبحان اللہ ابو لہب آ گیا آنکھیں لگا اے بتیجے محمد میرے آقا کریم نے فرمایا ابو لہب تو کی آخنا چاہنا ہے آندے محمد انج کر اے میں سونا کچھ لے کے آیا 2.5 کلو
کلو سونا لے کے آیا 2.5 کلو تیری چاچی کو چھڑ کے آیا 5 کلو سونا ایک کلو جڑا اعلان کیتا ہی واپس لے لے میرے آقا مسکراتے لے سرکار مدینہ نے فرمایا ابو لہب تو تے مینوں 5 کلو سونا دینے اگر میں محمد اشارہ کروں اے سارے پہاڑ سونا بن کے محمد کے پیچھے چلیں